الله الذي لم يزل عالما حيا قيوما سميعا بصيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء. صدق الله العظيم. وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا. إننا في بحر غم مغرق، خذ يدينا سهل لنا اشکالنا. بندہ پروردگار امت احمد نبی، دوست دارے چار یارم تابعیں اولاد علی. مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بآواز بلند پڑھیے گا. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. حمد و ثنا تو بعد معزز و محتشم سامعین گرامی قدر حضرات، آپ احباب دے سامنے سونے رب دے پاک کلام دے اندروں ایک آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ سبحانہ و تعالی حق سچ بیان فرمان، آپ احباب نو توجہ دے نال سماعت فرمان. سن سنا کے اللہ سانو سب نو اس تے عمل پیدا ہون دی توفیق نصیب فرمائے. ماشاءاللہ ماہ شعبان المعظم دا یہ پیارا مہینہ ہے، جس دی غالباً اج 4 تاریخ ہو گئی ہے اسلامی مہینے دی. تو حضرات محترم، یہ وہ مہینہ ہے جس مہینے دے بارے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا شعبان و شہری، فرمایا شعبان میں محمد دا مہینہ ہے، فرمایا شعبان میرا مہینہ ہے. تو حضرات گرامی قدر، اس مہینے دی ایک ایک رات بڑی عظیم رات ہے، ایک ایک دن بڑا عظمتاں والا، بڑا رفعتاں والا، بڑا برکتاں والا ہے.
لیکن اج اس پر فتن دور دے اندر سانو کی پتہ ہوئے شعبان کس مہینے دا نام ہے، رجب کس مہینے دا نام ہے، محرم کس مہینے دا نام ہے، رمضان کس، سانو کی پتہ ہوئے نہ دی قدر دا۔ یہ جڑا مہینہ شروع ہو گیا ہے جس دی اج 4 تاریخ ہے شعبان دے اس پاک مہینے دی، رسول اللہ نے فرمایا اس مہینے دے وچ ایک ایسی رات آندی ہے جس رات دے اندر سونا رب پورے سال دا بجٹ جڑا ہے وہ رب لکھ چھڑدا ہے، پورے سال دی تقدیر لکھی جاندی ہے، پورے سال دے وچ جس بندے نے دنیا تو جانا ہے یہ بھی لکھیا جاندہ ہے، جن نے دنیا تے آنا ہے یہ بھی لکھیا جاندہ ہے۔ پتہ نہیں ہون اللہ بہتر جاندہ ہے بھی پچھلے سال دی شعبان دی 15ویں رات کی پتہ کوئی تیرا یا میرا بھی نام لکھیا گیا ہوئے۔ اج 4 تاریخ یہ 9 دن پہنے 14واں دن تے رات 15ویں، اس رات نو شب برات آکھیا جاندہ ہے۔ کوئی پتہ نہیں بھی ساڈی قسمت وچ وہ رات آوے یا انسان نو تے اپنے ایک ساہ دا نہیں پتہ بھی پتہ نہیں اگلا ساہ آوے یا نہ آوے، تے یہ پھر 9-10 دن پہنے رب تعالیٰ اس رات دے اندر یہ لکھ چھڑدا ہے جس انسان نو کتنا رزق دینا ہے، کندے کولو کتے خرچ کرانا ہے، کس انسان دی رب نے توبہ قبول فرمانی ہے۔ نبی پاک نے فرمایا رات اتنی عظیم رات ہے جڑا بندہ ساری حیاتی گناہ کردہ بڑھا ہو گیا ہے، حضور نے فرمایا اس ایک رات دے وچ رب دی بارگاہ وچ آ جائے، رب ساری زندگی دے اس انسان دے گناہ معاف فرما جڑا۔ تو میرے معزز و محتشم سامعین گرامی قدر حضرات، او برکت والا، عظمت والا، شانہ والا، کرما والا یہ پیارا مہینہ جاری ساری ہے جس مہینے دے وچ اسی ساہ لے رہے ہیں، جی رہے ہیں، اور اس مہینے دا اج پہلا جمعۃ المبارک ہے۔ اج شعبان دی 4 ہو گئی ہے، شعبان دی 2 تاریخ نو ایک ایسے اللہ دے نیک برگزیدہ بندہ ولی کامل حافظ قرآن، قاری قرآن اور حضور دی امت دا اتنا وڈا عالم کہ جنہاں نے حضور غوث پاک بھی آکھن بھی واقعی اللہ نے دنیا تے کوئی عالم دین بھیجے ہے، اتنا بڑا عالم دین کہ جس نو داتا علی اجویری رحمت اللہ علیہ، حضور داتا گنج بخش رحمت اللہ علیہ، آپ اپنی کتاب دے وچ جس انسان دیاں تعریفاں تے جس انسان دے کمالات بیان کرن، اج اس ہستی دا اج ذکر کیتا جائے گا۔ شعبان دی 2 تاریخ نو حضرت امام اعظم جنہ دی وجہ تو اسی اپنے آپ نو سنی کہنے ہاں، حنفی کہنے ہاں، ساڑھے مسلک دے امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ، آپ دا 2 تاریخ نو وصال ہویا ہے تے اج 4 تاریخ ہے، اج دا جمعہ آپ دے موضوع تے پڑھایا جائے گا۔ میرے حضور علی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس انسان دا دل کرے بھی میں محمد دے نال او مصافہ کرے، میرے نال سلام لوے، فرمایا کسی عالم دین دے نال مصافہ کر لوے انج سمجھے جی میں محمد دے نال مصافہ فرمایا ہے۔ جیڑا بندہ چاہتا ہے میرے نال ملاقات کرے، فرمایا کسی عالم دین دے کول بہ جاوے، کسی عالم دین دے نال، کسی حافظ قرآن دے نال، قاری قرآن دے نال او بہ جاوے، ان دے نال گفتگو کرے، فرمایا انج سمجھے جی میں محمد دے نال گفتگو فرمائی ہے۔ فرمایا جس انسان دا دل کرے میں اپنے نبی تاجدار نال محمد دے نال لنگر شریف کھاواں، فرمایا کسی عالم دین دے نال بہ کے کھانا تناول فرما لے، انج سمجھے جی میں نبیہ دے غیبدان نبی نال تناول فرمایا۔ عالم دین دی اتنی وڈی شان، حضور نے فرمایا کہ ان پڑھ بندہ جس نے دین نہیں پڑھیا، قرآن نہیں پڑھیا، وہ بندہ ساری رات اللہ دی عبادت کرے،
ایک لت تے کھڑا ہو کے رب دی بارگاہ دے اندر ساری رات گزار دے وے، رب نو یاد کردیاں ساری رات گزارے۔ رسول اللہ نے فرمایا اس بندے نو جڑا ان پڑھے عالم نہیں دا، عبادت گزارے، اللہ نو یاد کردا ہے، عبادت کردا ہے، ذکر کردا ہے، اے بندہ ساری رات عبادت کرے اور عالم دین بندہ، علم پڑھیا ہویا بندہ، قرآن دا حافظ بندہ، قرآن دا قاری بندہ، فرمایا ساری رات اکھاں بند کر کے سو جاوے۔ فرمایا جڑا عبادت کرن والا ہے ساری رات کھلو کے رب نو منا رہا ہے، عبادتاں کیتی جا رہا ہے، رب نو یاد کیتی جا رہا ہے، ذکر کیتی جا رہا ہے، فرمایا ساری رات ذکر کرن دا اینو ثواب گھٹ ملنا ہے۔ عالم دین جنہیں سارا دن دین دی تبلیغ کرنی ہے تے راتی چپ کر کے سو جانا ہے، فرمایا اونوں سون دا ثواب اللہ نے پھر بھی بہت عطا فرمانا ہے۔ ایویں عالم دین دی شان، علم پڑھے ہوئے، اللہ دا قرآن فرماتا ہے، فرمایا پڑھے لکھے تے ان پڑھ جڑے نے جنہاں پتہ ہی نہیں دا، جاہل لوگ اور عالم لوگ آپس وچ برابر نہیں ہو سکتے۔ ایک بچہ سکول دیاں 12 کلاساں پڑھے ہے، ایک جڑا ہے انہیں سکول تے ابوا بھی نہیں ویکھیا، تے آپس وچ برابر نہیں ہو سکتے۔ مثال دے طور تے پیش کراں، اے مکان ہے، اے مکان طرح مکان ہی بنے ہیں، چار دیواری ہوئی ہے، چھت پئی ہے، پنکھے لگے نے، لائٹاں چل رہی ہیں، ساڈے گھر بھی نے بڑی بڑی سونی ٹائل لگی ہے، پتھر لگے ہیں، بڑے بڑے اچھے کلین پے نے، لیکن یہ پورا پنڈ بھی اکٹھا کر لیتا جائے، پنڈ چھڑ دیو پورا لاہور اکٹھا کر دیتا جائے، لاہور چھوٹو پورا پنجاب اکٹھا کر لو، پورے پنجاب دے مکان سارے رل کے اے اللہ دے ایک گھر دا مقابلہ کر سکدے؟ اندیاں شاناں جڑیاں نے رب نے وراء الورا بنائیاں۔ اس مسجد وچ بہن نال بندہ کچھ نہ کرے، نہ تسبیح پڑھے، نہ درود پڑھے، نہ اللہ نو یاد کرے، نہ نماز پڑھے، نہ قرآن پڑھے، ایویں ہی بندہ چپ کر کے آ کے مسجد وچ بہ جاوے، اور کچھ نہ کرے۔ رسول اللہ نے فرمایا جننے سا مسجد وچ لوے گا اللہ ایک ایک سا دے بدلے گناہ بھی معاف فرمائے گا، نیکیاں بھی عطا فرمائے گا۔ گل کرن دا مقصد ہے ہر شے دا رب نے مقام جڑا ہے الگ الگ بنایا ہے، ہر شے دا مرتبہ الگ الگ ہے۔ پیو ہے، پیو دی شان جڑی رب نے ہور بنائی ہے، ماں دی شان ہور ہے، پتر دی شان ہو، پتر جویں مرضی ود چڑھ کے پڑھ لکھ کے جو مرضی بن جائے، پر رب آندا پیو پیو ہے، پتر پتر ہی ہے، استاد استاد ہی ہے، شاگرد شاگرد ہی ہے۔ میں اپنے استاد کو پڑھیا 2013 دے وچ میں حفظ مکمل کیتا سی، تے میرے استاد یہ بھی حیات نے، اللہ تعالیٰ انہوں نے صحت کامیابی والی لمبی زندگی نصیب فرمائے۔ اس استاد دا کوئی 100-150 شاگرد نہیں، ان دے شاگرد ہزاراں نال، انج ہزاراں نال، جدو اسی پڑھتے ساں ادو ہزاراں نال شاگرد سن، تے ہن تے پتہ نہیں کتنے تک پہنچ گئے۔ وہ استاد صرف حافظ قرآن سی تے قاری سی، عالم نہیں سی، وہ عالم دین نہیں سن، قاری قرآن سن، حافظ سن، قاری بڑے وڈے سن۔ تے ہن کدی کدی جے ملاقات ہوئے جا کدے محفل تے یا کدے اگے پیچھے نظام ہوئے یا فون تے گل ہوئے تے استاد ہو کے وہ سانو کہندا علامہ صاحب، تسی نہیں پہ بول دے سبحان اللہ، استاد ہو کے کی کہندے نے؟ اچھی بولو، علامہ صاحب، بڑے ادب نال بڑے پیار نال علامہ صاحب، کیوں بھی او عالم نہیں، خالی حافظ نے، قاری نے۔ اساں کورس کیتا ہے، اساں 8 سال عالم دین دا کورس کرن تو بعد عالم دین بنے ہاں، ہن اساں 8 سال پڑھ لگے ہاں، استاد نالوں اگلا درجہ اپنا لے، پر پھر بھی رب آندا ہے تو جو مرضی پڑھ لے، استاد استاد ہی ہے، شاگرد شاگرد ہی ہے، استاد استاد ہی ہے، بھاویں تینوں انہیں الف تے بے پڑھائی ہے، خالی انہوں اگوں بھاویں کچھ نہیں آندا، رب آندا استاد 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 ہی ہے تے شاگرد شاگرد ہی ہے۔
اللہ اکبر۔ تو میرے معزز و محترم سامعین گرامی قدر حضرات، جس شخصیت دی جس بندے دی آج گل میں کرن لگے ہاں، یہ بندہ عام نہیں، یہ او بندہ ہے جن دے بارے حضور داتا علی اجویری رحمت اللہ علیہ آپ نے اپنی کتاب کشف المحجوب کے اندر حضرت داتا صاحب نے لکھے ہے۔ آپ فرماتے ہیں کاش کہ کدی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دے دور وچ میں ہوندا تے میں امام اعظم ابو حنیفہ دا شاگرد بن جاندا، میں انہاں کولوں پڑھنا شروع کر دیندا۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دن دے وچ ایک دن دے وچ 3 واری قرآن پاک مکمل فرما دے سن۔ کنی واری؟ دن وچ 3 قرآن پاک پڑھ دے سن۔ اسی دن وچ 3 سپارے نہیں پڑھ دے، 3 سپارے چھڑ دے، 3 رکوع 3 سورتاں نہیں پڑھ دے۔ وہ کس طرح پڑھ دے سن؟ ایک دن ایک راتی تے ایک آپ نفلاں دے وچ پڑھ دے سن، نماز کھڑی کر لین، 3 قرآن پاک ایک دن دے وچ 24 گھنٹے دے وچ 3 قرآن پاک ختم کرنے۔ اور عالم دین اتنے سن، یہ علم بنیا کیویں؟ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سرکار فرما کے گئے سن، سرکار نے فرمایا صحابہ میرے سن لو، اگر علم او سریا ستارے دے اتے پہنچ جاوے، سریا ستارے تکرا پہنچ جاوے، زمین تو اٹھایا جائے، فرمایا ایک بغداد دا ایک ایسا جوان آئے گا جیڑا علم جتے مردی ٹر جائے وہ علم نو سریا ستارے تو بھی لے کے اس عوام تکرا پہنچا دے گا۔ کہ او جس بندے نے علم پہنچایا ہے وہ سنیا دا امام تیرا اور میرا پیشوا، اس کا نام حضرت نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ بندہ عام نہیں، یہ او بندہ جنہیں 1 نہیں 2 نہیں کموں پیش 20 صحابہ کرام دے سامنے بہ کے قرآن بھی پڑھے تے حدیث بھی پڑھی ہے۔ اتنا بڑا بندہ عالم دین حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ جس مدرسے وچ پڑھاندے سن نا، حضرت امام مالک حضرت امام اعظم دا شاگرد ہے۔ حضرت امام مالک بہت وڈے ولی کامل نے۔ آپ مکے مدینے رہندے سن، 40 سال آپ نے مدینہ پاک رہے، مکے پاک رہے، تے 40 سال کدی جڑا بازار ہے نا مدینہ شریف دا یا مکہ شریف دا، کدی بازار خالی بھی ہوئے تے امام مالک جڑے سن بازار دے وچ کدی ٹہل کے چلے، چنگی طرح قدم رکھ کے سکون نال چل دے نہیں سن، دیوار دے نال اپنے آپ نو کسیٹ کے تھوڑا قدم رکھ کے ٹردے سن 40 سال، تے پیراں وچ کدی امام مالک نے جتی مبارک نہیں سی پائی۔ کیوں نہیں سی پائی؟ کسی نے پوچھا جی حضرت صاحب سارا راہ خالی پیا ہے، تساں دیواراں دے نال کسیٹ کے ٹردے ہو تے پورا پیر نہیں رکھتے، پیراں وچ جتی نہیں پاندے، اتنے وڈے عالم دین ہو، اللہ دے نیک بندے ہو۔ حضرت امام مالک رحمۃ اللہ علیہ اتنا وڈا عاشق سی، آپ فرماندے سن میں اس بازار وچ تاں نہیں ٹردا تے پیراں وچ جتی میں تاں نہیں پاندا بھی انہاں گلیاں وچوں سونا آمینہ دا لال گزر کے گیا ہے، میں پیراں وچ جتی پاواں تے میرے پیر انہاں پیراں دے اتے نہ آ جان، انہاں نشاناں تے نہ آ جان جتوں سونا ماہی لنگ کے گیا ہے۔ 40 سال مکے تے مدینے رہے پر پیراں وچ جتی تے امام مالک رحمت اللہ علیہ اے امام اعظم ساڈے امام جنہ دی وجہ تو اسی اپنے آپ نو حنفی تے سنی آکھنے ہاں، اوندا شاگرد تے امام مالک رحمت اللہ علیہ جس بازار وچ جاندے سن نا تے جانور او بازار چھڑ کے تے ایک نکرے لا کے کھلو جاندے سن، تے کدی مکے تے مدینے دیاں گلیاں دے وچ جنی دیر امام مالک رہیا ہے کدی جانور کسے نے بھی پیشاب کیتا، جتھے بننے ہوندے سن اتنے جا کے کرتے سن، گلی وچ کدی کسی جانور نے پیشاب بھی کیتا۔ اتنا وڈا عاشق حضرت امام مالک فرماندے نے میں چھوٹا جہا سا، اے شاگرد کہہ رہے اپنے استاد کی گل سنا رہے، امام مالک فرماندے سن چھوٹا جہا سا تے میرا باپ دنیا تو چلے گئے۔ آپ فرماندے نے 6-7 بہناں سن تے ماں وڈیری کلی سی، تے ماں نے آکھیا بھی پترا چھوٹا جہا سا سمجھ بوجھ ہے سی مینوں، ماں نے آکھیا بھی تیریاں 6-7 جڑیاں بہناں نے، روایت وچ لکھیا 6 یا 7، اے تیریاں اتنیاں بہناں نے تے کلا ویر ہور اپنا کمان والا کونی تے پتر کدے کام شام سکھ لے۔
تے حضرت امام مالک فرماندے نے میری ماں نے میرا بازو پکڑیا ایک دھوبی کو لے گئے تے دھوبی نو آکھا جی جویں تسی یہ کام کردے ہو یہ کپڑے دھون دا تے استری کرن دا تے جو بھی نظام ہے میرے پتر نو بھی ول سکھا دیو یتیم بچہ ہے کوئی مہربانی فرماؤ تے دھوبی نے آکھا جی ماں جی چھڑ جاؤ پورے مہینے تو بعد 1 یا 2 درہم اینو تنخواہ بھی دیاں کراں گا تے نال ول بھی سکھاواں گا حالانکہ جڑا ول سکھاوے وہ تنخواہ دیندا تھوڑی جی آواز کھول بھئی آج اسی بھی بیٹھے پے ہیں جڑا جائز سکھاوے نا ول سکھاوے وہ پیسے دیندا کیوں اون دے وچ جدوں شاگرد نے سیکھنا ہے انہیں نقصان بھی بڑا کرنا ہے جڑا استاد نو بھرنا پینا ہے ایندی گل لیکن آج کل استاد برداشت کردے نہیں برداشت کرتے بہرحال امام مالک فرماتے نے چھوٹا جا شانش استاد کہنے لگیا میری ماں نو بھی اماں جی چھڑ جاؤ مہینے تو بعد یہ بچہ کام بھی سیکھے گا تے ہر مہینے تو بعد 1 یا 2 درہم اینو خرچہ بھی دیا کران گے ماں میری بڑی خوش ہوگی ماں چھڑ کے چلی گئی راہ بھی کھا چھڑیا اگلا دن چڑھیا تے جس گلی وچ اس دھوبی دی دکان سی نا میرے استاد دی امام مالک فرماندے نے صرف 1 دن گیا دھوبی کول اگلا دن آیا تے میں دھوبی کول جا رہا ساں جس گلی وچ میرے استاد دھوبی دی دکان سی اس گلی وچ میرے استاد امام اعظم ابو حنیفہ دا مدرسہ بھی سی اس گلی وچ کی سی مدرسہ بھی سی بچے بڑے پڑھن ڈے سن تے میں مدرسے دے بوئے دی اگوں لنگ کے گیا ساں آپ فرماندے نے اگلا دن آیا تے میں وہ مدرسے دے بوئے کو لنگدا پیا تے مدرسے دا استاد قاری صاحب جن دا نام امام اعظم ابو حنیفہ ہے آپ فرماندے نے اس مدرسے دے دروازے دے سامنے باہر کھڑے سن تے میں نو کہنے لگے پترا کی کرنا ہے کدھر جا رہے ہیں میں کہا جی میں تے اج دوسرا دن ہے ماں میری چھڑ کے گئی یتیم بچہ 6-7 بہناں نے میریاں ماں کلی وڈیری ہے تے کوئی کمان والا کونی باپ دنیا تو چلا گیا دھوبی کو ول سیکھنا انہوں نے کہا بچہ جے دھوبی کو ول سیکھنا ہے تو قرآن پڑھے ہی فرمایا نہیں ان کا چھاڑے سارا کچھ میرے کو آجا قرآن پڑھ تینوں ایسا قرآن پڑھاویے تینوں مولوی بنا دئیے امام مالک فرماندے نے چھوٹا جا شاں تے بچے پھر کام تو اونج بڑا نسدے نے آپ فرماتے ہیں میں مدرسے وڑ گیا استاد دے کول بہ گیا 1 دن 2 دن 4 دن 5 دن 7 دن مہینہ پورا ہی گزر گیا یا اللہ جڑا نہیں پہ بولدا انہاں بھی کسے مدرسے والاں دے واہ پا انہاں نوں پتہ لگیا آوازاں کیویں کڈنیاں نے پورا مہینہ لنگ گیا امام مالک فرماتے نے مہینے تو بعد نا جدو پہلی تاریخ آن والی سی نا مثال دے طور تے گل کر مہینہ جدو پورا ہو گیا تے ماں نے آکھیا بھی پترا استاد تیرے نے آکھیا سی بھی 1-2 درہم خرچہ بھی دیاں گا مہینے بعدوں تے پیسے نہیں دیتے امام مالک آپ فرماتے نے چھوٹا سا میں تے میں مسکرا کے بولنے لگا اماں میں کام کیڑا کیتا ہے کادا خرچہ میں تو کام کیتا ہی نہیں تو پتر پورا مہینہ جاندہ کتے رہے ہیں فرمایا اماں اس دن گیا جدن تو لے کے گئی ہیں اس تو بعد میں دھوبی کو نہیں گیا میں اللہ دا قرآن پڑھن واسطے گیا میں نہیں کام شام کیتا اللہ اکبر ماں نے انج کر کے بازو پڑھیا ہاتھ پڑھیا پتر دا تے لے آئی امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کول تے مائی آ کے اکثر مائیاں بڑیاں اچھی اچھی بولدیاں نے تے وڈیریاں مائیاں تے پھر انہاں تو اللہ بچائے کوئی ہتھی چڑھ نہ جاوے آ گئی مولوی صاحب کول مولوی تو تے میرے پتر نو ویران کر چھڑے اے 6-7 بہناں دا کلا پتر کلا بھرا پیو دنیا تے کونی یتیم بچہ ہے تے کیڑے پاسے لا چھڑے اے اکو ہی کمان والا ہے جے انہیں نہیں کام کرنا تے اے ساری گھر والے نو لنگر پانی کون کھواوے گا مائی چنگا اچھا اچھا بولی مولوی صاحب نال امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ فرمان لگے ماں تھوڑی دیر جدو ماں چپ کر کے نا فرمایا اماں غصہ ٹھنڈا ہو گیا ان کا چپ کر رہے مولوی امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ فرمان لگے ماں اتنے ول سیکھدا سی یہ دھوبیاں دا کام کردا سی تے پتر نو کنی تنخواہ لبدی سی تے مائی نے پھر ذرا نا غصے نال آکھیا ان کا 4 درہم لبدے سن تے لبدا کنا سی اچھی آواز نال
درم دینار ہوندا ہے سونے دا، درم ہوندا ہے چاندی دا. ایک درم یا دو درم تے مائی غصے وچ آ کے کہنے لگے تے 40 درم لبدے سن. تے پھر اے بھی اللہ دا خاص بندہ سی. آپ نے فرمایا اما 40 لبدے سن؟ فرمایا اما پہلی تاریخ آن تو پہلے 40 میرے کو لے جایا کر. فرمایا اما پتر تیرا اتھے ہی رہے گا، جننے پیسے کہیں گی پیسے آ کے لے جائے کہ نہیں، پر پتر نو قرآن پڑھن دے تے حدیث پڑھن دے. حضرت امام مالک رحمۃ اللہ علیہ اس مدرسے وچ رہے پورا مہینہ جدو ہویا نا، یکم تاریخ آن تو پہلے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ استاد صاحب نے آپ نے 40 درہم پڑھے تو فرمایا پترا لے جا گھر دا راشن پانی جا کے چلا. ماں نو جا کے دیتے، ماں بڑی خوش ہوئی، لیکن ماں سوچے کرے جنی دیر استاد ہے تو کام چلتا رہے گا تو بعد وچ کی کرے گا. جی ساری عقل تھوڑی جی پٹھی ہے، اسی نے جب پتر مولوی بن گیا تو کھائے گا کتوں؟ جی اسی مولویاں کول بہ جائیے نا جدو مولوی لنگر کھاندے ہون تو پھر آپس میں گلاں کرنے مولوی بڑا کھاندے جی اپنے پتر دی واری آئے تو لوگ کی کہندے نے بھی مولوی کھائے گا، تو جی مولویاں کول بہ جائیے تو آندے مولوی کھاندا بڑے. ایک پاسے رہو نا یار. امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ نے 40 درہم دینے کرنے، بچے نے گھر لے جانے کرنے، قرآن پڑھنا، حدیث پڑھنا، سارا کچھ کرنا. آخر کار ایک باری امام اعظم ابو حنیفہ استاد جڑے دنیا تو پردہ فرما گئے. تے استاد جدو دنیا تو پردہ فرمایا نا تے گلی وچ اکثر یہودی رہندے سن، غیر مسلم رہندے سن. گھر دی دیوار دے نال ایک یہودا لیندے سی. جدو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ دنیا تو وصال فرمایا، اگلا دن آیا مسلمان تھے روئے پر یہودی بھی بڑا روئے. وہ پیر سید شبیر شاہ صاحب نے آکھا سی نا اکھا جدو میٹھاں گے تو زمانہ سانو، اچھی بولو، اکھا جدو میٹھاں گے تو زمانہ سانو اپنا تے اپنا بیگانہ بھی سانو روے گا. اپنا تے رونا ہی رونا ہے، بیگانہ بھی رون گے. امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ جدو وصال فرمایا تو نال یہودن رہندے سی. جتنے لوگ سن غیر مسلم لوگ وہ بھی یہاں پکار کر کے آوازہ رون بڑا قرلان. لوگ کو پوچھا جی کی بنے ہیں؟ وہ یہودن جنہ گھر امام اعظم دے گھر دے نال سی. رو کے کہنے لگی ایک انسان نہیں سی راتی جدو کھلوندا سی تے انج لگدا سی جویں کھجور دا درخت کھلوتا ہے. فرمایا ساری رات گزر جاندی سی اے امام، ساری رات اللہ دی بارگاہ دے اندر 2 رکعتاں دے اندر ساری رات گزار دیندا سی. اللہ دا قرآن پڑھدا صبح فجر دی نماز دا ویلا ہو جاندا سی. ساری رات ویلے ساں، کدی انہیں رات سو کے نہیں گزاری، کدی بھی رات سو کے نہیں گزاری. راتاں نو تے اللہ دی بارگاہ وچ رو کے دعاواں کردا رہے. امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ جی تو وصال فرما گئے تے مائی نے وہ جڑی گل سوچی سی بھی جنی دیر استاد کا کام چلتا رہے گا، جو استاد چلا گیا تے پھر کون 40 درہم دے گا. استاد دنیا تو چلا گیا تے ماں نو پتہ لگیا. ماں نے کہا پترا سنا جے ادو دھوبیاں دا والا سکھیا ہوندا تے تیرے ہاتھ وچ ہنر ہوتا تے ساری زندگی کام کردا رہے ہاں. پتر ہن کی کرے گا؟ ہن 40 درہم تینوں کون دے خرچہ؟ گھر دا نظام کون چلائے گا؟ امام مالک فرمان لگے اماں پرچان کیوں ہونی ہے؟ جڑا قرآن پڑھے ہے یہ قرآن ہی چلائے گا، یہ قرآن ہی چلائے گا. چاند دن گزرے، کو تھوڑا ویلا گزریا، تھوڑا عرصہ گزریا. جدو امام اعظم دنیا تو گئے بغداد دے اس بغداد شہر دے بادشاہ نے اعلان جاری کیتا بھی امام مالک کوئی مولوی ہے وے انہوں میری عدالت وچ پیش کیتا جائے. اے یتیم بچہ اس استاد دا شگرد لوکاں نے لیا، امام صاحب تو وقت دا بادشاہ بلا رہے، لے کے چلے گئے. بادشاہ دی عدالت لگی سی. امام مالک یتیم بچہ جڑا سی پڑھ لکھ کے اج اللہ دا قرآن بن کے مولوی بن کے عدالت وچ جدو پیش ہویا تے حضرت امام اعظم ابو حنیفہ دے شگرد جدو عدالت وچ پیش ہوئے تو خلیفہ نے اس بادشاہ نے اعلان کیتا، ان کا مولوی صاحب تو انو وقت دا جج بنانا چاہنے ہیں، تو انو ایسا وقت دا جج بنانا چاہنے ہیں. مولوی صاحب نے استاد دی گل یاد آ گئی بھی پتر پریشان نہیں ہونا،
کہ جس قرآن دے لڑ لگ گیا کسی دن تر جائے گا. وقت دا جج بنانا چاہنے ہیں. امام مالک فرمانا کی تھی بسم اللہ میں حاضر ہاں. انہاں وقت دا جج لا چڑیا. امام مالک یتیم بچہ جڑا وقت دا جج لگ گئے. جدو وقت دا جج لگیا تے ایک دن بادشاہ بڑی موت وچ بیٹھا سی تے بادشاہ دے سامنے دسترخوان لگیا کھانا رکھیا گیا تے انہاں کہا جی جج صاحب آجو بگو کھاؤ ساڈے نال. ہن یتیم بچہ ہے جنوں کوئی روٹی نہیں سی دیندا اج بادشاہ دے نال بیٹھ کے لنگر پہ کر رہا ہے. انہوں نے کہا بادشاہ روٹی نہ تو کھانی ہے نہ میں کھانی ہے تھوڑی دیر آرام. جی ٹھیک ہے. انہوں نے کہا پہلے میری ماں نو سد کے لے آؤ. پہلے میری ماں نو سد کے لے آؤ. امام مالک دی ماں نو سدیا گیا. فرمایا اماں تو تے کہندی شے جے تو مولوی بن گیا تے کھانا کتوں ہے. اما اج ویکھ تیرا پتر مولوی بنیا ہے پورے علاقے دا جج بھی لگ گیا ہے تے بادشاہ دے نال بیٹھ کے روٹی بھی کھان دیا ہے. دین دے وچ اللہ نے جو اساں رویہ بنا لیا نا شادی بیاہ ہوندے نے تے لوگ پیسے اکٹھے کرتے نے اے کمیاں دے نے اے فلانیاں دے نے اے مولوی دے نے. ایک کمی دے برابر اساں مولوی نہیں سمجھیا. کمیاں نو سدن جانا ہوئے تو لوگ بڑے چاواں نال جاندے نے بھائی ہے میرے کو 2000 بیانہ بھاڑ تو ڈھول جنے کچھ چنگے تگڑے جے آنے چاہیے نے 4 دن بکنگ پہلے کرا کے آندے. جی مولوی نو سدنا ہوئے تو راتی 12 بجے السلام علیکم تو مولوی صاحب جو بولن نہ تے اندر راتی مولوی نے میرا فون ہی نہیں سنیا. مولوی تو نہیں سیدھی ہوندی. میرے دوستو دین نے سانو سب کچھ دیتا ہے پر اساں دین نو اچھی بولو دین نو اساں دین جس طرح اساں دین نو حقیر بنا لیا نا فقیر بنا لیا. دین اس چیز کا نام نہیں. میرے رسول اللہ نے فرمایا پیو مر جائے تو پیو دی وراثت کون لیندا ہے. اچھی بولو پتراں دے حق آندی ہے نا ان دی اولاد دے حق وراثت آندی. پتر مر جائے وقت دا بادشاہ مر جائے وراثت دا مالک پتر بن لے. میرے مصطفیٰ نے فرمایا سرکار نے فرمایا انبیاء دی وراثت اللہ دے نبیاں دی وراثت اللہ دے نبیاں دے وارث. اللہ نے جگیرداراں نو نہیں بنایا اللہ نے امیراں نو نہیں بنایا اللہ نے چودھریاں نو نہیں بنایا. فرمایا اللہ نے اپنے نبیاں دا وارث اپنے اس دین دے علماء نو مولویاں نو بنا چھڑیا ہے. اللہ دے نبیاں دے وارث مولوی نے علماء نے. انما یخشی اللہ من عبادہ العلماء. رب فرماندا ہے قرآن پاک اندر 22 سپارہ رب فرماندا ہے میرے کولو سب تو زیادہ وہی ڈردا ہے جنوں میں دین دا علم دیتا. حضرت امام مالک آپ یتیم سننا تے ایک دن ایسا نظام بنیا آپ دا گھر دا دروازہ سی تے نال یہودی سی. اس یہودی نے دیوار اپنی کچی توڑی تے امام مالک دے دروازے دے سامنے آ کے دیوار کر دیتی. سارا دروازہ ختم اتنا کو رستہ چھڑیا بھی ایک بندہ گزر سکتا ہے بس ادھا دروازہ انہیں ختم کر چھڑیا تھوڑی جگہ چھڑی. بڑا ظالم یہودی سی. گھر والے نے بڑا رولا پایا لیکن وہ یہودی بول کے کہنے لگیا کہنا ویکھ لاں گے جس دن کوئی سونے دے کھچر آئے لدے ہوئے بچڑے اندروں نہ گزرن گے تو پھر دیوار پیچھا کر لاں گے. تساں اندر لنگنا ہے تو باہر آنا ہے تو رستہ اینا ہے. انہیں معاذ اللہ بڑا حقیرانہ انداز سے نالے گل کی تھی. تے امام مالک رحمت اللہ علیہ آپ ایک باری ایسا نظام بن گیا کہ وقت دے بادشاہ نے جدو ایک عدالت نو سدیا انہیں مسئلہ پوچھن واسطے لوکاں نو سدیا. بڑے بڑے مفتیان کرام آئے بڑے بڑے وڈے جید علماء آئے پیران اعظام آئے. بادشاہ نے مسئلہ پوچھیا. انہوں نے کہا جی مسئلہ دسو کی مسئلہ ہے. انہوں نے کہا جی میریاں نے 2 بیویاں. کنیاں ہون سارے بولتے پہ کنیاں میریاں 2 بیویاں نے تے گھر دے پوشن بھی 2 نے ایک تھلے تے ایک اتے. ایک بیوی تھلے والے پوشن وچے ایک بیوی اتے والے پوشن وچے تے میں اپنی گھر دیاں سیڑھیاں چڑھ لیا سا تے میری تھلے بیوی جڑی تھلے والے مکان وچ رہندی سی دوڑ کے گئی تے میرے پیراں نو پھڑ لیا تے کہن لگی تھلے آ جا. اتے والی دوڑ کے آئی تے بازو تو پھڑ لیا. انہوں نے کہا اتے آ جا تے میں بڑا پریشان ہو گیا. یہ آ کے تھلے آ جا وہ آ کے اچھی بولو
امام مالک نو بادشاہ کہنے لگا، کہندا جی میں تو بڑا پریشان ہو گیا، میں جان چھڑائی، میں کہا جی میں اتنے تیرے کول جاواں تے تینوں طلاق، جے اتنے تیرے کول جاواں تے تینوں طلاق، جے تھلے تیرے کول آواں تے تینوں طلاق۔ تے امام صاحب میں نہ اوندے کمرے وچ گیا، نہ اوندے کول جا کے بیٹھا، نہ ایندے کول جا کے بیٹھا، میں سیدھا تواڈے کول آ گیا تے مسئلہ پوچھنا، مسئلے دا جواب دیو۔ بڑے بڑے وڈے مولوی بیٹھے سن، پر جواب کسی نو نہ آیا۔ ہن امام مالک یتیم بچہ جنہیں اللہ دا قرآن پڑھیا، آپ نے پوری بھری عدالت میں سارے مولویوں نے اعلان کیتا، مولویوں جواب دیو۔ مولوی جواب دین ڈوک کو نہیں۔ انہوں نے کہا جی واقعی گل لیں جے اتنے جاوے تو اتنے لین طلاق، تو جے تھلے جاوے تھے یہ تو دو میں ہی جاندیاں۔ امام مالک رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے کوئی 16 سال کی عمر سی، جوان ہو گئے۔ آپ نے بھری عدالت جی سارے مولوی چپ کر گئے، آپ نے فرمایا جی جواب میں دیاں گا، تے بادشاہ جواب انجدہ دیاں گا جس جواب نو منن واسطے تیرا سر نیواں ہو جائے گا، پر انج جواب نہیں دیاں گا۔ اساں قرآن پڑھیا، اساں اخبار نہیں پڑھی، اساں قرآن پڑھیا، اخباراں نہیں پڑھیاں۔ جی مسئلہ دساں گا تے نال کچھ قیمت بھی لاں گا۔ انہوں نے کہا جی بولو، جو منہ کہے گا وہی دے دیاں گا، گل کر۔ انہوں نے کہا جی لو جو منہ منگا گا وہ دیو گے؟ انہوں نے کہا جی دیاں گا، مسئلہ دسو۔ امام مالک 16 سال دا بچہ اینج کر کے اسٹیج تے آیا، ادھر بادشاہ دی کرسی لگی سی، عدالت پری وچ آ کے امام مالک نے جواب دیتا۔ آپ نے فرمایا بادشاہ پریشان کیوں ہونا ہے؟ نہ اتنے والوں طلاق دے نہ تھلے والوں طلاق دے، تو آکھا جے اتنے تیرے کول جاواں تے تینوں طلاق، جے تھلے تیرے کول آواں تے تینوں طلاق۔ انج کر، اونوں کہہ تو تھلے آ جا، اینوں کہہ تو اتنے چلا جا، اوندا مکان اتنے والا، اتنے والے دا مکان تھلے والا۔ فرمایا دوویں ہی بچ جان گیاں، دوویں ہی، کوئی پریشان ہونے دی لوڑ نہیں۔ انہوں نے کہا جی ایک مسئلہ پھر نکا جے ہور بھی دسو۔ انہوں نے کہا جی دسو، پوچھو۔ بادشاہ کہنے لگا میں اپنی بیوی نال گل کر رہا سا تے میں قسم کھادی ہے، میں کہا تو سارے زمانے نالوں سونی ہے، تیرے تو بعد کے دنیا تے کوئی سونا، جے تیرے تو بعد کے دنیا تے کوئی سونا لب گیا تے تینوں اچھی بولو طلاق ہے۔ تے بادشاہ اس کے بارے جواب دیو۔ بادشاہ نے اعلان کیتا، امام مالک فرمان لگے کیوں پریشان ہونا ہے؟ تو اللہ دا قرآن نہیں پڑھیا؟ انہوں نے کہا جی کتوں پڑھو تسی جواب دیو۔ آپ نے سورۃ التین پڑھی، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ فرمایا بادشاہ پریشان نے کون ہے؟ بالکل تیری بیوی نو اللہ نے سارے نالوں سونا بنایا ہے۔ انہوں نے کہا جی کیویں؟ فرمایا رب فرماتا ہے انسان نو میں خود تخلیق فرمایا ہے تے انسان نو میں بڑا سونا کر کے پیدا فرمایا ہے۔ تو میرے معزز و محتشم سامعین گرامی قدر حضرات، امام اعظم ابو حنیفہ جنہ دی وجہ تو اسی اپنے آپ نو سنتی حنفی کہنے ہاں، اے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اتنا وڈا جید عالم دین ہے، اتنا بڑا جید عالم دین ہے کہ جس کی زندگی دے مسائل جڑے آپ نے اخذ کی تھے اس ٹائم تو لے کے سن 80 ہجری دے وچ آپ دی پیدائش ہے تے 80 ہجری تو لے کے اج 1444 ہجری چل رہی ہے، یہ بھی مکن اولی ہے تے ایتھوں تکرا آپ دے مسائل چل رہے ہیں جڑے آپ نے اخذ کر کے دیتے نے، ایتھوں تکرا نہیں قیامت دی صبح تکرا امام اعظم ابو حنیفہ دے نعرے وجدے رہنے نے۔ سانو کی پتا ہوئے کسی بندے نے پوچھا بھی سنی تے کیوں سنی ہے، کس بندے دا قائل ہے، کنی تقریر دا پٹا اپنے گلے وچ پایا ہی، سانو کوئی خبر ہی کو نہیں دی۔ کوئی پوچھ رہے کہ 11ویں مناؤ دے ہو کدے واسطے مناؤ دے ہو، سانو پتا سوری کو نہیں کدے واسطے بھی اساں کدی دین والے دے کول آ کے بیٹھے۔ محبت فرمایا کرو، قرآن پڑھیا کرو، قرآن نو سمجھا کرو، قرآن دے وچوں خود مسئلے اخذ کیتا کرو۔ اللہ سونا سانو سارا نو عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد